کی کراں، تیار کر کے بہہ جا، آمنا پیا، کپڑے لے آنے، ہجے تائیں نکلیا ہویا تے نہیں آیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے میری بہن؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ ٹھیک ہے؟ ٹھیک، تسی سناؤ؟ سرخیاں شرخیاں لا کے تے بڑی اپڈیٹ ہو کے بیٹھی ہیں۔ بھائی آ شادی آئی، اوہ کہندا پیا میرے دوست دی، تے انہاں نے بھئی سدا دتا تے کپڑے لے آویے۔ مینوں تیار کرا کے تھائیں بہہ گیا تے آپ پتہ نہیں کدھر نکل گیا۔ او سہی، تیرے نال ڈرامہ کیتا۔ تینوں تیار کر کے تے نال لے جاون والا ڈرامہ کیتا اس، جبکہ حقیقت ہے، او تینوں نال لے کے جانا ہی پسند نہیں کردا۔ میں تاں 70 واری سنیا، لنگا کے ٹردی ہے، فلان ہے، دھیان ہے، جیہڑا گھنٹے چ کم ہوندا ہے، او 3 گھنٹیاں ہی کم کریندی ہے۔ نالے میں نال لے کے ٹریا جاندا واں تے روڈ تے لوک ویکھسی تے او آکھسن، لے، آ پریمی دی سوانی ہے۔ او تینوں پتہ نہیں کی کجھ آہندا ہے تیرے بارے، کی کجھ گلاں کریندا ہے۔ تے او نہیں رتڑے منہ والی۔ کیہڑی؟ آ ملنگی والی۔ ہلا ہلا، نادیہ۔ نادیہ، ڈورو پھیری ودے چورو سائیں جو۔ ملنگی سارا دن کہی کہاڑا چا کے واہیاں چُندا ہے۔ تے جناب ہوری اس بوہے تے ہوندے نے منگن والیاں وانگ۔ کدی ایدوں لاک مار، کدی ایدوں لاک مار۔ اوندا کم ہے، جیہڑی نادیہ ہے، اللہ خیر کرے۔ اوندا وی ایہو کم ہے۔ او آہندی ہے، ملنگی نال تاں مینوں ماں پیو گل پا چھڈیا، کوئی سوہنا سنکھا۔ ہن او اونوں سوہنا سنکھا بنائی ودی ہے۔ میری بہن تاں ہیر ہوئی، ایں بیٹھی ہووے تے گل کردی پئی ہووے تے معلوم ہوندا پھل ڈھاندے پئے نیں۔ او کنجر نوں سمجھایا کر اللہ دے بندیا، اوندے منہ تے ماری کر، توں تاں گھر والے نوں ہتھاں چوں کڈھ چھڈنا۔ بھائی میں کی سمجھاواں؟ مینوں ایہہ دس، مینوں ڈر ایہو اے بھئی میں جا لت توں بج لگی ہوئی، مینوں او کڈھ چھڈیسی، مڑ میں کدے جاساں؟ میں اونوں اسے وجہ توں کوئی گل نہیں کردی۔ خبراں شبراں کوئی نوں سندی؟ نہیں، میں تے کدی نوں سنیاں۔ توں ہی مڑ سچی ہے، مڑ تیرے تائیں خبراں اپڑیاں ہوون تے تاں۔ کیہڑیاں خبراں؟ تاں میں ہر ویلے سندا رہندا۔ پتہ ہے ہی کی قانون نکلیا ہے؟ نہیں بھائی، کوئی نہیں پتہ۔ جیہڑے مرد رناں نوں کٹ کے گھروں باہر کڈھ چھڈدے ہن۔ گھروں باہر کڈھ چھڈدے ہن تے سر لے جا۔ ہاں۔ قانون ختم ہو گئی۔ مریم جیہڑی ہے، ہاں۔ اس قانون کڈھیا بھئی ہن سوانیاں مرداں نوں باہر کڈھ چھڈسن، سوانیاں نوں مرد نہ کڈھسن باہر۔ اللہ۔ ہاں۔ اج آ لین دے اینوں گھر۔ اج توں تماشا ویکھیں۔ بھلا ہووے حکومت دا، انہاں ایہہ قانون چا کڈھیا ہے۔ ہن تیرے ورگیاں بہناں کدی وی باہر رلسن نہیں۔ او گھر وچ ہی بیٹھیاں رہسن تے ایہو جہے مرد آ جیہڑے چوسیاں پوسیاں لائی ودے ہوندے نیں، ایہہ رلسن۔ تے میں تینوں موڑ موڑ آہندا پیوں، کنٹرول کر لا، کنٹرول کر لا۔ بہوں وگڑیا ہویا بندہ ای، بہوں خراب ہے۔ اس نادیہ اینوں ہر پاسوں کڈھنے تے تیرے کول وی طلاق لے کے کھلونی ہے اس۔ بھائی، مینوں تاں اس گل دا پتہ کوئی نہ۔ توں دس دتا، تیرا بھلا ہووے۔ ہن اینوں آون دے تے توں ویکھ ایہدی حالات میں کی کرنی۔ ذری وی ایں جھکن والی گل کائی نہ کری۔ حکومت تیرے نال کھلوتی ہے۔ ہاں۔ حکومت نہ ہی کھلوتی ہوئے، تیرا بھرا تیرے نال کھلوتا ہویا۔ لے، اللہ زندگی کروسو، مینوں ہن ڈر ہے کوئی؟ ہاں۔ آون تے دیو سو اک واری۔ ٹھیک ہے بالی، میں تے مڑ جانا ہاں۔ اچھا بھائی۔ ایہدا تے میں کر لینی آں، مینوں نہیں پتہ پہلے۔ کی کھپدی پئی ایں؟ آ گئی ہو جی؟ نہ آونا، اتھے ہی پھاسی لگ جانا۔ تے لگ جاوو۔ نادیہ کول جو گئے بیٹھے آئے، او تھانوں تے ہیرا سمجھدی اے۔ میری تے لت نوں لگی ہوئی، بھج جو۔ میں تیرے نال ٹراں تے میں لگدی ہوئی تیرے نال بھیڑی۔ تینوں دنیا کریندی اے گلاں۔ ٹھیک ہے نا؟ تیرا گناہ۔ اوئے سوہنی، جیہدے کول جا کے بہنا اے۔ تیرا گناہ کوئی نہیں۔ میں ویکھ لیا، میں شیر بیٹھا ہویا اے، تے جیہڑے گھر وگ جاوے نا، 5 دیہاں بعد او بس طلاقاں تے گل وگ جاندی۔ مینوں اس کوئی گل نہیں کیتی۔ ہک اے تے ہک مان چدروڑو۔ اے توبہ دا مقام اے، نہ اک واری شریعت لا لئی آ۔ انہاں دوواں جیاں نوں اساں لڑانا، انہاں لڑا کے رہے۔ مڑ ہک ہور جوڑا آیا، انہاں آکھیا ہن میں شریعت رکھنی 10-10 ہزار دی۔ انہاں نوں اوتھے ہتھیں چا گھتایا سو تے ہک جنے ٹوٹا چا کے ماریا سرے سوانی دے تے خون آ گیا۔ اے بہوں ولو پٹیوا اے، اے تاں رڑیاں دا کڈھو اے جیندے آکھے توں لگی کھوتی۔ مینوں اس کوئی نہیں گلاں کیتیاں، ٹھیک ہے نا؟ میں آنڈ گوانڈ ہی سن لئیاں۔ توں رکھ میرے سر تے ہتھ بھئی اس تین گلاں کوئی نہیں کیتیاں۔ میں تیرے سر تے ہتھ رکھ کے میں اپنا ہتھ ساڑنا اے۔ لکھ دی لعنت۔ توں ہے ہی کوڑا اے۔ توں باہر جو وی کرے تے گھر آ کے قسماں چا جانا۔ او جھوٹیا، او میری زندگی کیوں برباد کیتی اے؟ او تینوں ہویا کی ہے؟ ہلکی کیوں ہوئی کہ تیری زندگی نوں الی لگی کھڑوتی ہے؟ کی ہویا ہے؟ بڑا توں سوہنا لگنا اے نا اونوں۔ اوہدے ہن جا کے کول بہنا اے، اوہدے ہتھ دیاں چاواں پینا اے۔ میں تاں تینوں چاہ دیواں تے توں اگلے دن کپ چاہ وگایا۔ مینوں تاں ایہہ وی گل دا کوئی نہیں پتا، تینوں اوہدے ہتھاں دی ہر شے چنگی لگدی اے۔ او تے میں سٹنی آ چاہ، توں پرانے گڑ دی چاہ چا پکائی، اوندا کوئی ساہ سواد آ؟ ہاں، صحیح گل ہو گئی۔ او چاہ تے بن گئی پرانے گڑ دی، تے او تے توں روڑھ چھڈی، تے میں وی ہو گئی پرانی، تے توں نویں پھد لئی۔ لکھ دی لعنت اے تینوں۔ شرم نوں آندا تینوں؟ دور بے حیا۔ دور کراں۔ جیہڑا تینوں پٹ گیا، اونوں وی میں دور کراں۔ تے مڑ مڑ کراں۔ اوہدے بارے کوئی گل نہ کریں۔ او ایڈا چنگا میرا بھرا اے۔ نہیں، جدے چوں آیا، چنگا، بہوں چنگا۔ ہاں۔ چنگے دا پورا تینوں پتہ جیڈا کو چنگا۔ جیہڑی کندھ نال کھلوتا ہووے، اگوں وی کوئی کھلوتا ہوندا، سروں پٹ پٹے کرن واسطے۔ صدقے جاواں۔ سارے جگ نوں وی پتہ توں وی کڈا چنگا۔ توں میرے نال کیہڑا سلوک رکھی ہو نا، او میں تیریاں تاں مڑ وی عزتاں کرینی آں۔ اسے طرح رکھی ہوئی نا، کسے دے پٹ پٹے تے پٹی رہی ہوں۔ توں گھر اجاڑنا ہی اجاڑنا، مینوں دسدی پئی اے۔ توں اجڑدا تاں اجڑا پیا۔ او ہن میں تینوں کڈھیساں، میں نہیں کتے جاندی۔ جیہڑا تینوں پٹ گیا اگوں، او تاں نہیں کوئی بیانہ شیانہ پھدی ودا؟ اوہنے کیا پھدنا اے؟ توں جو نپی ودا اپنا بیانہ تے توں جا اوہدے کول۔ دور ہو سکے۔ او ہیر کول جا۔ کتی آ، اس اگے ترے رناں ایویں ویچیاں نیں، اس تے پرچہ وی اے کراندا۔ ہاں، تے اوہنے رناں ویچیاں تے توں جیہڑا عاشقیاں تے ٹریا ہویا، گھر اجاڑن واسطے۔ توں لگی رہ اوندی گل تے۔ جے توں گھر بہہ جاویں یا گھر وسا جاویں تے مڑ میرا کن وڈھ چھڈیں۔ کتی دی۔ تے نہ وسے میرا گھر، او مگروں لہسیں، او خدا تینوں کیڑے پاوے گے، میں آہنی پئی آں، ٹردے جاندے نوں کتا کوئی ہلکا پاوے، تیری ٹنگ وڈھ چھڈے۔ توں عاشقیاں جوگا رہویں وی نہ۔ ہوئے ہوئے ہوئے، عاشقی منیندا، کوڑن بھمدا، آہندا میں تے بڑا سوہنا، بڑا سوہنا۔ پتہ نہیں نانوں کی ہے، گھد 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 کے پٹھے نہ کوئی نہ لگدے پین، ملکھاں دے گائیں ٹھگیاں تے موٹیاں نوں سمایا نہیں، پتہ نہیں گائیں۔ او بسم اللہ۔ او قربان جاواں انہاں راہ۔ شکر اے، توں گھر لبھ گیا اج کیویں؟ یار، میں گھر اس واسطے آ ویندا پیا، گائیں نوں بہوں میں شیر بھاڑا گھتیندا، مڑ وی سکدیاں بھڑکدیاں جاندیاں نے۔ باؤ، کے اے بھاڑے لگنے نو؟ اے دس، او تیری قسمت ہی سکی سڑی ہوئی اے۔ توں انہاں کھاتیاں پیا ہویا، جنہاں کھاتیاں چ ساری زندگی بندہ ساوا ہوندا ہی کوئی نہیں۔ مڑ کیویں؟ مڑ کیویں؟ جیویں تینوں پتہ ہی کوئی نہیں۔ رن کدے؟ رن مائی مینوں پیا آہندی، اج توں بازار تے جاواں تے سودا سودا۔ ہاں، صبح نکلدی اے تے شام تائیں ڈورو ماردی اے ساری گلیاں تے بازاراں دے وچ۔ کدی جتیاں والے کول کھلوتی ہوندی اے، اوہنوں آہندی اے، بڑیا ویکھے نا، ایں لت اگاں کر کے، میرا سائز دی جتی ویکھے نا، اپنیاں لتاں نہ پیندی۔ کدی چوڑیاں والے کول بانہہ نپائی کھلوتی ہوندی اے، کدی لیندی کاشا نہیں، صرف چسکے مریندی اے۔ تے گندی عادت پے گئی اے تیری سوانی نوں ٹرن پھرن دی۔ یار احمد شیر آہندا سچ، جدوں ہی میں گھر جاواں سوانی ایڈے لچھن کڈھیندی، گل کریوے تے ایں معلوم ہوندا کھاندی او مینوں۔ تے ہک ہور میں تینوں دساں۔ ہاں۔ ہن جیہڑے کھاتے وڑی ودی اے، میں تینوں دساں۔ ہاں۔ ہن میرا ناں تاں نہ لئی۔ میں یار، میں ہن پاگل ہاں بھئی، ایڈیاں توں سوہنیاں گلاں تے سچیاں کریندا پیا۔ مینوں انہاں گلاں دا کوئی نہیں، پر میں صرف اوہدی روٹین ویہندا۔ پریمی نوں جاننا اے، پریمی نوں؟ اللہ، آ پریمی جیہڑا نکے منہ والا اے تے ٹھلا جیہا۔ ہاں، اے پتہ ہی ایندا ناں پریمی کیویں رکھیا نے۔ چل اے میں ہور تینوں گل کسے ٹائم کر لیاں دسیساں گیا۔ میری گل سن، پریمی نال ہی ہوندی سیٹنگ، ایتھوں نکلدی ہی، اوہنوں سٹیندی ہی فون، او چڑھیندا ہی سکوٹر تے، اگاں سارا دینہہ پارکنگ تے یہ وہ تے فلان دیاں تے اگلے دن تے میں سموسے والی دکان وچ ویکھ لیا۔ میری گل سن احمد شیر، توں اج پھلے پھلے تے مائیاں مائیاں ہو جاسیں۔ یار، اس رن مینوں یقیناً گل اے، میں اوہ تاں پریشان ہونا، دمی تے شام تے گھر میں جدوں بیٹھا ہاں نا، میں آہنا سوانی دے رنگ ہی تبدیل، او گئی صرف اسے چسکے دے ایویں پچھے۔ کجل مساگ تے سرخیاں پاؤڈر لا کے تے او نکل جاندی اے۔ پرسوں گئی تے بڑے اسے کو سرخی نویں جی لیندی جیہڑی 500 والی ڈن، میں تے ہیرا ملکھاں دی رناں 10 10 روپیاں لے لیندیاں۔ تے میری رن جناب اج کل 500 500 والی سرخی، او مال سے پریمی دا، نادرے دا رچھ جیہڑا۔ میں تینوں صحیح دساں، نہیں سے شادی کریندا ہی نہیں میں۔ رناں تے اعتبار ہی کوئی نہیں۔ اوئے احمد شیر، میری گل سنو۔ او شادی اتھے کرو جیہڑی عزت والی رن تے جیہڑی ایسی بدانتی رن اے، او زندگی دا گھٹ اے، او زندگی دا کنا ای، او ایویں سمجھ لگ۔ ایمان نال نا، حقیقت گل اے۔ میں جدوں تینوں تے اوہنوں ویہندا ہاں نا منجی تے بیٹھے ہوئے نوں، تے ویکھ کے تے میں ایہو آہندا ہاں بھئی کتا کھیر کھاندا پیا۔ بھئی ایہہ کیویں ہو سکدا اے بھئی نادیہ تے ایندا جوڑ کوئی نہیں، کوئی میل ملاپ کوئی نہیں اے، بھئی ایہہ دے کیویں چھڈی اینے؟ ہن آ کے اوندے کم ویکھے نو، میں نا اس نالوں توں کئی گنا کسرا ایں۔ اوئے، او تے تیرے لائق ای دا۔ اے مینوں آپ لوکی آہندے، میں آپ ای سمجھدا بھئی مینوں دیندا ای کوئی نہیں، پتہ نہیں رن میرے کول بیٹھی کیویں، پر رن دے لچھن مینوں بھیڑے معلوم پوندے نے۔ پچھاں وی کرتوت ای ایہو جیہا آ سو۔ اللہ۔ دو ترے نال تاں پھدی گئی آئی او۔ پھدی گئی آ؟ ہاں۔ میرا ناں کوئی نہ لویں پیا۔ نہیں مائی، میں پاگل ہاں، میں اللہ معافی دے، میں سچا کورا بندہ، میں ہن جدوں جاونا۔ تے جیہڑا پریمی ہے نا، پریمی، او تے اینے بھج گھتی کھلوتا۔ اے پریمی، اے پریمی نوں میں اے کتے دی موت نہ ماراں تے مڑ تاں آلی گل اے، گھر تے میرا وی اجڑ جاسی، پر سکھی ڈھولا وی نہ رہسی۔ میں کتے دی موت ماریں نا، تے بھکا چھڈیں اوہنوں۔ توں دعا کر، توں دعا کر امن شیر، میں ساریاں دیاں پالیسیاں جاننا۔ جدوں رن ٹردی ہے نا، ایویں ٹھمک ٹھمک کے، میں اس لے وی نا جیہڑے آئے پھدوڑ وگائیندی ہے نا۔ کھلو کے تے اوندی چال ویکھی، اوندی چال چلن کی ہے۔ مڑ او آئے رگڑیندی بیٹھی ہوندی ہر ویلے موٹر تے۔ او چٹیاں پیو میرا آہندا اے، جیہڑی سوانی پہلے سجا پیر پٹی ہووے، ایویں سمجھ لو سوانی بدمعاش ہے۔ او سوانی بدمعاش۔ اے پہلا پیر رکھیندی، مینوں پتہ لگ گیا بھئی بدمعاشی دے اخیر تے آئی۔ دو ترے واری تسلی کری، پیر کیہڑا پہلے چیندی؟ اوہ تاں گل اے، بڑا حرام سرے چڑھ گیا سو، اللہ دے بندے، میں سمجھندی کجھ نہیں، مینوں پئی آہندی پرسوں آ کہ توں اے مجو۔ توں اے، مینوں اولے پتہ لگا تے اج توں کوری گل سچی کیتی اے، پر رن تیری کوئی نہ کوئی نواں چن چڑھیسی۔ ٹھیک ہے بالا، میرا تے کم ہے نیکی دا کم پھیلائی رکھنا تے اگلے نوں نا تبلیغ کیتی رکھنی۔ میں تبلیغ کرن توں نہیں جانا، میں ہر بندے نوں مشورے دینے مفت دے، ہر بندے نوں سدھے راہ تے لاونا، جیہڑا پٹھا چلدا پیا۔ میں تاں نادیہ وی ٹکر گئی نا، میں تاں اوندی بے عزتی کرنی ہے، بھئی توں ایڈا سوہنا سنکھا، ایڈا چن ورگا تیرا گھر والا، خدا دی کیہڑے کم تے لگے؟ مینوں انہاں گلاں دی پریشانی توں میرا کسے ویلے دل تے اٹیک ہو جاوے۔ تیرا رنگ ہی کالا اسے توں ہوندا جاندا، سوچ سوچ سڑدا جاندا ہے توں۔ انہاں نے سوانی میرا پتھ چا چھڈیا۔ مینوں اس بندے بندے دے کولوں جناب لتراں دے ہیٹھ باہیا۔ نہیں تاں میں ملنگی او ہم، میں ٹراں ہم تے جگ ریساں کریندا ہئی بھئی ملنگی پہلوان۔ تے ہن مینوں بھئی ہر بندہ جھڑکیندا۔ او پریمی جیہڑا نہ او تاں منہ نہ مہاندرا، شکل کنجراں طرح اس۔ او وی مینوں اج میرے جتیاں چمڑیا کھڑا۔ تے اج رن نال میں موکل نہ، بھراوا توں جا۔ تیرا میں نہ کے، میں تو سچی گل تے راہ ہتھ لایا۔ چلو ٹھیک ہے۔ ہاں، توں جا۔ واہ بھائی واہ، اے رن واقعی وی جیہڑا ہے نا، اے پھرکو نکل گئی۔ اے تے سرے حرام چڑھ گیا۔ اے جیہڑا پریمی ہے نا، نادرے قلندر دا رچھ ٹھلا جیہا، او جدوں آمدا ہی کھسا پیری پایا ہوندا، کدی ڈیزائن بنیندا ودا ہوندا ہے۔ ہن تروٹ مویا پچھلی عمراں سرخیاں لائی ودا چمڑا۔ اج ملنگی کسے کھاتے گل لا کے ہٹنی ہے۔ اوئے ہوئے، حالے تیکر نہ آیا۔ مڑ آندا روٹی ٹھڈی ہو گئی۔ آیا کھلا، آ گیا بازار چوں۔ کیہڑے بازار میں گئی ہوئی ہاں؟ بازار نہ آیا، لگدیاں نوں ملن۔ لگدیاں نوں ملن؟ کی مطلب تیرا؟ میرا کی مطلب ہے؟ کیہڑے لگدیاں نوں میں ملن گئی ہاں؟ میرا تاں تیرے توں علاوہ کوئی لگدا ہی نہیں۔ صحیح۔ تے نہ مینوں کسے دی ضرورت ہے۔ ملنگی چگل نہیں، ملنگی 12 باغاں دا طوطا، ایویں تے نہیں ملنگی دا نام نہ رکھیا، 12 باغاں دا طوطا۔ مینوں پتہ ہے توں 12 باغاں دا طوطا ہے، بلکہ نہیں، 13 باغاں دا طوطا ہے۔ اے چا پالیسیاں کسے ہور نادیہ لا، مینوں توں اے دس جی، جیہڑا پرسوں میں دودھی کول 5000 روپیہ لیا، میں تے رکھیا ای صندوق دے وچ، اتھے پیا کوئی نہیں، او کیہڑے یار نوں دتے، مینوں اے دس پیا۔ ملنگی، کیہو جہیاں گلاں کردا پیا؟ میں کیہڑے یار نوں دیونا ہے؟ مینوں کی ضرورت ہے کسے یار نوں دیون دی؟ او اللہ دے بندیا، توں میں کسے ہور نوں چگل بنا، میں چگل نہیں۔ میں تینوں دسیا بھی میں پہلی گل تاں اے ہے۔ اللہ، پریڑے، پریڑے ہو با، میرے نال لگا تیرا پنڈا پھٹدا پیا ہے۔ پنڈا نہیں پھٹدا پیا۔ پہلی مینوں گل اے دس نا، بھئی کیہڑے میرے یار ویکھے نی، تے کیں تیرے ذہن اے فتور پایا بھئی اے تے یار بنائی ودی تے بیلی بنائی ودی اے؟ صحیح گل۔ نالے میں لعنت کریندی آں یاراں تے، سمجھ آئی نا؟ اچھا۔ او میری گل سن، کھڈکار توں واقعی وی ہن بنی ہوئی اے۔ توں کھڈکار توں اے، تیری نلی آئی وگدی، تینوں میں لے آندا گھر، اتھے بخت تے باہیا۔ مینوں انج کوئی نہیں پتا بھئی ہٹ کے توں مینہاں دے کھوریاں نوں پے گئی اے۔ کی خیر تاں ای، دمی نال تاں صحیح گیا، ہن ادوں آیا تے اڈیا ہویا ہے۔ میں تو اے پٹا چھڈیا، مینوں انج نہیں پتا بھئی توں ایسی بے غیرت عورت اے، نہیں تاں میں تے زنجیر گھت کے گھر بنھنا ہے۔ میری تو عزت بندے بندے کول رول چھڈی ہے۔ میں تیری عزت رول چھڈی؟ کی آہندا پیا؟ خیر تاں ای، پاگل تاں نوں؟ تے او پریمی تے تیرا کی چکر چلیا کھڑا؟ اوئے حال اوئے، اوئے حال اوئے، روواں وی تاں پوری سال، اوئے حال اوئے، کسے ہور نوں ایہو جیہا باندر بسائیاں وی۔ پہلی گل تاں ایہہ ہے بھئی او میرا بھرا ہے۔ ہاں۔ میرا ایسا ویسا اوندے نال کوئی تعلق، کوئی واسطہ نہیں۔ سمجھ آئی نا؟ صرف منہ دی جی ہے۔ تساں رناں دے کیہڑے بھیناں بھرا ہوندے؟ تہاڈا نہ دین، نہ ایمان ہے۔ جیہڑا ڈٹھا، او گڑ توں مٹھا۔ تہاڈا مذہب ہی کوئی نہیں، تساں رناں دا، مینوں سارا پتہ۔ تینوں میں کائے پھلیاں دتیاں نو؟ او کیوں ایڈا پیراں توں پٹیتا ہویا؟ خیر تاں ہی؟ میں اپنے آپ وچوں نکل، میں ہن کملا تاں نہیں ہو گیا؟ مینوں سارا تیرے چلاک، جیہڑا توں جاندی نا، 3-3 گھنٹے تے جا کے بازار ونجا آونی، میں سارے رنگ تے تیرے ڈٹھے۔ تے میں بازار جاندی ہاں تے میں اپنا ستھر گھتن جاندی ہاں، تیرے گھر دا ستھر گھتن جاندی ہاں، اتے میں کیہڑے بیلیاں نوں مل کے آندی ہاں، تے کیہڑے میرے رنگ بازار وچ ہور ہوندے؟ پیکیاں دا ستھر تے میرے کول رانی تے بندے دی بندیائی طرح رانی۔ او پستی کتی آ، میری گل سن۔ میں جے تیرے رکھڑی نوں بتھاڑ تے تیرا دماغ صحیح ہو جائے۔ ملنگی، توں شکر کر، ہاں۔ میں تیرے نال شادی کیتی۔ او میں مراں۔ سمجھ آئی؟ میرے نال شادی کیتی؟ بھئی، آپ کیتی آ یا میں تاں تیں جیہاں نوں لتر تے نہ مو لکھیندا وی کی شے ہے۔ میری گل سن لا، میرے نال نہ دیر بحث نہ کر۔ میرے سر نوں بہوں ڈاڈھی پیڑ ہے۔ دوسرا، جس پھلیاں تینوں دتیاں نا، ہن توں اوندی بھین نال پرنی لویں۔ میں تیرے کول راہندی نہیں، میں لعنت کریندی آں تیں تے وی، تے لعنت کریندی آں اس تے جس تینوں پھلیاں دتیاں۔ لعنت کر پریمی دے اُتے، جیہڑا پریمی ہے، جیہڑا عاشق بنا لوے۔ میرے آلو پریمی تے ہک واری نہیں، 100 واری لعنت کر۔ سمجھ آئی نا؟ مینوں مڑ پرواہ ہی کائے نہیں، مینوں ٹینشن ہی کائے نوں کسے دی۔ دوستاں نوں نہیں اکھیندا، سرخی جیہڑی لینی ہے نا، ہن تاں منڈورے دی لینی ہے۔ میں تیرا کی حال ہے میری بھین، ٹھیک ہے؟ ٹھیک حال ہے۔ کیوں لڑدے پئے او؟ اچی اچی شیرا، بھلا کوئی نہیں، لڑائی ساڈی کائے نہیں گھر دے وچ۔ گڑے ہی سک جاندے نے۔ آ کسے ترٹ موئے، کسے نوں موت پئی آ، اسے نوں پھلیاں دتیاں۔ شالا ککھ نہ رہوس، شالا اجڑ جاوے، شالا برباد ہووے، شالا ایکسیڈنٹ ہووس، میں آندی آں۔ میری گل تاں سن، اپنی زبان پلیت کرنی، اودے جاندی وی پئی ہے کاشا۔ مینوں تاں اے پتہ ہے، جس میرے گھر والے نوں پٹیا نا، پلے اوندے وی ککھ نہیں رہنا، اس برباد ہونا ہے۔ میں آندی اوندا قیمہ بننا ہے، اوندا قیمہ بننا۔ او بڑی قیمہ جناب، چونے لا منجیاں مدھیاں کر چھڈے نے یار دے پچھے۔ انشاءاللہ تعالیٰ، اج تاں گھر دی منجی مدھی کیتی نا، تے جدوں مینوں میں تینوں بار بار نہیں روکیا، میں تینوں روکیا نہیں، بے غیرت، میں نمک وچ نہ۔ تیرا ستھر پوے، تیری رڑی ہووے۔ کتیا، میں تیرے مگر کمزور ہو تے صرف تیری ٹینشن دے پچھے میں کمزور ہو۔ ماما جی، میرے اس کھانا ایمان نال پٹا چھڈو، میرے پلے کی نال چڑھ۔ ملنگی، جیہڑی دیوار مینوں اس بندے دا پتہ لگ گیا نا، جس دیوار میں اس بندے نوں اتنا پھینٹا لانا، اتنا پھینٹا لانا، میں اوہدے دند بتی دا بتی کڈھ کے نا باہر رکھ چھڈنے نوں۔ اس کنجر نے میرے کے کائی نوں کیتی، مینوں ساریاں گلاں تیرے دا پتہ لگ پیا، او وی گالی کڈھدی پئی ہے۔ تینوں کیہڑی شے دی میرا بھرا پیڑ لگدی پئی ہے؟ بری گل ہے، میں کسے دے بارے مندا بولدے پئے ہو، میں نہیں برداشت ہوندا۔ میں جاندی پئی ہاں پیکیاں تے، ہن اسے جس تینوں پھلیاں لائیاں نا، اینوں آکھیں میرا بھرا، اسے دی بھین پرنا۔ توں جا، توں جا، میں اس پردی والوں رہیا۔ آ منشا، میری گل سن، توں وسدے گھر اجاڑ چھڈے۔ میری گل سن۔ توں وسدے گھر شیطان اجاڑ چھڈے، میری سوانی آئی۔ آ میری گل سن لا، تیری سوانی جیہڑا بکواس کیتا نا، میں اسے دی بھین نال پرنیویں۔ ہاں۔ میں تاں تینوں دیونی نہ کتی۔ نہیں منگدا، مینوں دے چھڈ، سلان میری رس گئی، دے چھڈ۔ چل بھائی ملنگی، ادھروں وی گیوں تے ادھروں وی گیوں۔ ایسا من شیر، میری سوانی سچی ہے جیہڑی لڑدی، او سچا بندہ ہمیشہ لڑدا رہندا۔ اے شیطان دے سکناں دے گھر اجڑے سی، آ من شیر شیطان، میری سوانی ایسی نے۔ آ من شیر جے ویکھاں جے آ نادیہ میرے کول نہ بیٹھی تے میں تیری بھین لینی۔ کی ہو گیا؟ کیوں بواٹنیاں لگ گئیاں؟ او بندے سچ آکھیا ہے، جینوں حرام پچ جاوے، او ایویں ٹھلا ہو جاندا۔ تیرا کی مطلب ہے اوئے؟ ہلا سچ سچ دسو۔ ہاں۔ غلط کیتے آئی گل ہو، ہاں۔ تاں ساری عمراں قبر سڑدی سہی۔ ٹھیک ہو گیا۔ اللہ نادیہ نال تیرا کی چکر ہے؟ میرا کی چکر ہونا؟ او تیری سوانی ہے، میرا چکر اوہدے نال کی ہونا؟ نہیں، تیرا وی کوئی چکر ہوسی۔ بکواس نہ کرو، اسی تاں اوہنوں دھیاں بھیناں وانگ ویہنے آں، تے اس طرح دی کوئی گل وی نہیں۔ توں ایویں چگل چگل نہ کیتی کر، نہ ایہہ گل مینوں برداشت ہوندی ہے۔ اچھا، اے مینوں دسو، ایہہ ہر بندہ آہندا اے، ہک تاں جیہڑا حرام خور ہووے نا، حرام پچے ہوئے ہوندا اے۔ تے دوئی گل ایہہ اے بھئی تسی پہلے دھی بھیناں سد لیندے ہو تے بعد وچ دوستی کمیندے ہو۔ اگے تیرے نال کوئی واقعہ کیتا کوئی زیادتی جس؟ نہیں۔ شادی توں پہلے؟ میرے نال تاں کی کرنا اے؟ مڑ تیری بھین نوں بھین ہی سدی رکھیا۔ او پھنڈارا، میری گل سن، میں گل عزت نال تیرے نال کیتی، توں کھوری پے گیا میرے۔ میں وی عزت نال پیا کرینا، توں ہلکا ہویا کھلوتا ایں، سارے جگ نوں پتہ اے بھئی پریمی انج دا نہیں، تے توں بہتر ای بندہ بنیا کر تے گل ہوش وچ کیتی کر۔ چگل چگل مینوں وارے چ نہیں آندی۔ سچ آہندن۔ بولنا کسے ہوری دا۔ سچ آہندن، ویکھن دے بگلے تے مچھیاں دے ٹرکاؤ۔ تسی جیہڑے بندے ہو نا تسی، تہانوں اساں آپ، گل سن یار، گل سنی کر، میں گل کرنی اے تے مینوں ہتھ نہیں لانا، میں جمعہ وی پڑھنا۔ اوئے بس کر، جمعہ میں اگے جاننا جیہڑے تسی جمعے پڑھ، ایہو جمعہ پڑھنا اے، اوتھے جا کے رن میری نال گفتگو تے لگ پوسی۔ او تیری رن آپ ہن مشہور ہوئی وتے تے میں اونوں اوویں ہی نظر اے دھیاں بھیناں سدیندے ہو۔ مڑ جاؤ جناب، تے شالا دھوڑ اڈی تے شالا توے توں اڈی، میں تیری ساری چلاکیاں جاننا۔ تے نالے گل میری سن۔ بکواس نہ کر، اپنا گھر اپنے وس وچ نہ ہووے تے اگلے نال گل نہیں کریندی۔ تے نہ میں اوہدے نال گندا کدی ذہن رکھیا۔ نہیں، نہیں، توں بہوں چنگا، اللہ جاندا۔ تیریاں گلاں ہر بندہ، بندہ جیہڑا او بندے گل کیتی، کنجر او کوڑ نہیں ماریا۔ کسے کنجر ساڑ دے سڑے کرنی اے گل، پٹ پٹے والی۔ ہن اگلی گل سن۔ اج آیا ایس میرے علاقے دے وچ۔ ہاں۔ اگاں توں توں ایتھے آئے ہو۔ ہاں۔ بندے تے لیندے نا شکاری کتے، مگر میں تیرے تے بولی چھڈنے جے تیری لاش پیسن۔ جیہڑے کتے چھڈنے نیں، توں آپ ہی مگر لگ جا، توں کتے توں بھیڑا۔ میں تینوں کتے توں ودھ میری گل سن، ملنگی اج پھٹ گئے۔ اگر توں میں تیرے اتے بولی کتے چھڈنے نا، اتے تیری پکی دے اتے کوسن، اتوں تیری کاں بوٹی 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 کھاسن۔ میری رن دے نال توں عشق معشوقیاں کریندا۔ جے کرنی ہووی تاں اپنے گھر جا کے کر، تے دھیاں بھیناں کوئی نہیں۔ نہ ایڈی دا کوئی جمیا جیہڑا مینوں ایتھوں روک چھڈے۔ ہاں۔ تے نہ کوئی ایڈی کسے دی طاقت ہے کہ جو میرے ول ہتھ کرے۔ جیہڑا ہتھ کریسی میں بانہہ مڈھوں دی مڈھوں وڈھ لیساں۔ مینوں جاندے نیں چنگی طرح۔ اوئے، جدوں ملنگی پھٹ پوی نا، ملنگی دی ضد دو، او بندیاں نوں پتہ جیہڑے بندے مینوں ویکھے ہویا۔ ملنگی جمدے ہی پھٹا ہویا، بندیاں والی شکل ہی کاری۔ توں ہن جا، جا، میرا دماغ پیا خراب ہوندا۔ جا، وگ جا اتھوں۔ مڑ وی اس طریقے نال مینوں نہیں سمجھانا۔ میں بہوں پٹھے دماغ دا بندہ ہوں تے میں اگوں کسے نوں بولن کدی نہیں دتا۔ او مینوں تے نہ سی کری تے نہ کوئی جواب میں کسے قسم دا دے۔ میں اتھاں مرساں، او پٹھے دا کد نہ لگا جاسی۔ جیہڑے بندے ہوندے دھی بہن سد کے انکر جے حرام پچے ہوئے ہووے، او ہمیشہ اوہدی کھوپڑی گندی ہوندی اے۔ میرے چ رولا کوئی نہیں، توں دھیاں بھیناں دا کھاون والا۔ توں ہن جا یار، نہ اپنا دماغ خراب کر نہ میرا، دفع ہو جا اتھوں، اتھوں دفع ہو جا پراں۔ میں تاں اللہ دے کماں توں صدقے آں۔ بھئی اس کنجر نوں کھوایا ہی ملنگی گھروں، پیوایا وی تے میں اج رن دے ہتھاں دا کھاندا رہیا تے اج وڈھیندا ہی میں انہوں پیا۔ پر خیر ہووے پریمی تیری، میں انشاءاللہ کتے توں خون نہ پیواواں تے مینوں وی ماں ایویں چائی وتی آ۔ کسے نہ کھاتے دا بولی کتا۔ کی بنے، کیندے نال لڑدی آمدی؟ نہ حال نہ حوال۔ خیر؟ پٹدی آمدی آں اپنے دم نوں، اپنے اگلیاں پچھلیاں نوں۔ کی بنیا؟ حوصلے نال گل کر لے۔ اچھا، ہلے بنیا ہی کجھ نہیں۔ مطلب، او آئے دن مینوں کسے نہ کسے نال بنڈی کھلوتا ہوندا ہے، کسے نہ کسے نال مینوں گندیاں تے کوڑیاں کیتی کھلوتا ہوندا ہے۔ تے مڑ میں ہالے حوصلے نال گل کراں۔ کون، ملنگی؟ جی ہا، اسے نوں نا اے پرنا کے دتا مینوں یا کوئی ہور آئے؟ تینوں پتہ ہے اوندے خدا دا گھتیا کتنا سارا، پورا سارا او ہے، تے اوندی گلاں دی نہ کار تے پورا سارا تے اس ٹائم ہی مینوں کوئی نہ دیونا۔ اس ٹائم کیوں دتا؟ او تاں وڈیاں دا فیصلہ ہے، اتھے اسی کی کر سکدے ہاں؟ وڈیاں دا فیصلہ۔ او جیہڑے بزرگاں کیتی ہے، او انہاں دا او کوئی نہیں۔ پریمی میرے بھراواں ورگا ہے۔ تے او گھر آ جاوے یا میں اودے وگ جاواں، تے اونوں لگدا ہے بھئی ایہہ تاں آپس وچ جیہڑا ہے پھٹے ہوئے نو۔ میں تاں اس گلوں حیران ہاں، کیہڑا ذاتل پیا اوندے گاٹے فٹ ہویا ہویا ہے، کیہڑا ذاتل پیا اوندے کناں تے چڑھیا ہویا ہے، تے کیہڑا اونوں پٹدا رہندا ہے۔ آپس وچ خرابہ کرن دا کوئی نہیں فائدہ ہوندا، ٹھیک ہے نا؟ گھر وسدے چنگے ہوندے نے۔ باقی اوندے نال میں گل کرساں، شاید اوندے کنیں تے کوئی چڑھے ہوئے ہوسی، کسے پٹیا اوندے نال گل کرسیں، منت اوندی کرسیں، میں میری بہن نوں اپنے گھر لے جا واپس۔ گھر بھیناں دے وسدے چنگے ہوندے نے، ٹھیک ہے نا؟ اوندے چ اونج بھاویں اس بوہے تے مر جاویں، اگلے مار چھڈن، گھر وساؤ بس۔ تیری گل سمجھ اچ کائی نہیں آونی، ملنگی نوں میں سمجھائیساں، ٹھیک ہے نا؟ او تیرے نال کائی گل وی نہیں کردا۔ میں سمجھوں وی کوئی نہیں، تے نہ ہی میں ہن۔ اچھا، گھنٹے دا ملنگی سچیندا پیا تے میں سندا پیا بھئی ملنگی چکل کوئی نہیں۔ سچ آہندے نو، اٹھ جیڈے ہی لمے ہوون، انہاں دے وچ عقل کوئی نہیں ہوندا۔ عقل تیرے وچ کوئی نہیں کہ میرے وچ کوئی نہیں، زناورا۔ رکھو، تے کتے بار کی غلط میں گل کیتی؟ تو میں ساریاں گھنٹے جے سندا پیا، جیہڑی بہن نوں پھلیاں لیندا پیا۔ ہیں؟ او تیری سائیڈ پیا لیندا ہے۔ او تیری سائیڈ پیا لیندا تے او مینوں آہندا پیا بھئی گھر وسدے دھیاں دے چنگے لگدے۔ میں سمجھا، میرے کتا بنیا ہویا ہوندا۔ اللہ، گل میری لا سن۔ آ جیہڑی میں تساں لڈی لاڈی بہن دتی آئی آ، ایہہ دم نوں پٹن اتھے میرے کول آئی ہوئی اے۔ میری گل سنے نا، ماں پیو ساڈا اوہ اے جیہڑا رہیا کوئی نہ۔ شکر الحمدللہ۔ تینوں وڈا بھرا وی سمجھدا تے تیرے نال ساری گل کریندی اے۔ او ہوندا اے نہیں مطلب کہ توں ڈیلی میری بہن دی بے عزتی کریں، لوکاں دے آکھے لگ کے اوہنوں توں گھروں چھک چھوڑ۔ ایندے کولوں بس او بندہ پچھ، اس کولوں او بندہ پچھ جس بندے اینوں پھلی لائی۔ تیرا کاں اتنا دماغ خراب کیتا؟ بھرا جائی کر کے نہ آنے کڈھ، اگے او تاں کاہ لکھی بنوا کے آ، اس تے نہ آنے کڈھ۔ اللہ نہ کرے۔ ہلا شو تو پھر، ہلا میں سمجھا اونج اکھی۔ او مینوں ملنگی بندہ دسنا ای تے میں اس بوہے تے۔ میری لا گل سن۔ نہیں تے میں کوئی نہیں۔ تیرا ہن بیٹھا ہے بھرا۔ میں اگے ہموں گل کروں کہندے تے میں جو سچیاں کیتیاں اگے وی آنے یا جھگے نہیں وسدے تے یا پٹھی گل پمدی۔ اے بہن نوں سمجھا لا، اے بہن دے ہتھ بھیڑے نہیں۔ میری گل سن، اگر میری بہن چ ہوئے نا غلط، تے میں اوہنوں ٹک کے دریا سٹ چھڑیساں۔ تے جیہڑا تیرا دماغ ہے نا، اپنے دماغ چ گند کڈھ چھوڑ۔ ٹھیک ہے بھائی، جیویں توں مکائنا مکا چھڈ۔ باقی جیہڑا بندہ تیرے چڑھیا ہویا نا سرے، او ہن توں بندہ دسنا ہے، تے میں نادیہ نوں تیرے نال تاں گھلنا ہے۔ میں اس نال جانا ہی اتنی دیر کوئی نہیں، جتنی دیر اس مینوں او بندہ نہیں دسنا۔ میں اس بندے کول پچھاں تاں سہی، تینوں میرے تے ایڈا کیہڑا وٹ آ، ایڈی کیہڑی میری تکلیف آئی آ، جد پھوڑ آ، تو تے ساڈا وسدا گھر برباد چا کیتا۔ او کسے کنجر بندے ہی کوئی نہیں دسیا، توں ایویں گل غلط کریندی پئی۔ ہاں تے بس ٹھیک ہے۔ بڑیا آرام نال کر لا گل، رپھاں وگیندا پیا، تینوں سکون نال گل پچھ۔ کاوڑ تو میرا چند میرے منہ چ ڈانجن، میں کاوڑ تو تیری بہن نہیں پتا، کاوڑ تو میں کدی کدی اس تو رپھاں وگا باندا۔ توں کاوڑ کے نہ گل کر، سکون نال گل کر۔ مینوں بھراوا سچی جی گل پچھے نا، میں اگلا پھاڑا مریندا ودا میں ڈوراں دے کول۔ مینوں ساریاں میں شیر گلاں دسیاں بئی تیری بہن پریمی نال رلی ہوئی ہے، پریمی ال جاندی ہے، بونے چ کریماں لیندی ہے، آ سرخیاں 500-500 والی لے آندی ہے۔ ملنگی، لعنت ہے تیری زندگی تے، تینوں اپنی سوانی تے بھروسہ ہونا چاہیدا۔ تیرے نکاح اچ ہے، نکاح توں ودھ کے کجھ ہوندی ہے؟ او آمن شیر دا تاں کم ہی ہویا، اوندی تاں روٹی نہیں۔ او تیرے منہ تے مینوں سدیندا بہن۔ مینوں اس دو ترے واری آیا چھیڑیا۔ میں اونوں آکھیا کہ توں میرا بھرا ہے، سمجھ آئی نا؟ میں تیرے نال ایہہ کم نہیں کر سکدی، تیرے نال عاشقی مشوقی نہیں کر سکدی۔ میری پہلے سن لا۔ میری پہلے سن لا۔ ہن ٹھڈا ہو کے سن لا۔ میں ہن دماغ تازہ کیتی کھلا۔ میں اوندی گل نہ منی، مینوں آہندا میرے نال عاشقی مشوقی کر، تعلق بنا چوری چوری۔ تے میں اوندی گل نہ منی تے اس اودوں منہ دے اُتے ہتھ پھیر کے مینوں آکھیا بئی جے تیرا وسن میں دیواں نا، تے میرا ناں ہی چینج کر چھڈیں۔ تیرے وچ کجھ ہوندا نا، توں گل نوں پاویں سمجھ۔ او اگلی وار اس نوں میں آکھیا، بے ایمان آ، میری گل سن، اوہ نادیہ جدوں میں ویہڑے چ وڑا، او تے منہ چوں نکلدا ہے، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ملنگی میرا ڈھول آ گیا۔ تے اج میں آکھیا، توں ایہہ شیطانی نہ کر، ایہہ واقعی وی شیطان ہے کم، میں ساریاں گلاں دسن، میں تے کیڈا بھروسہ۔ اپنے علاقے دے وچ نا مشہور ہے، مشہور ہے۔ تے نالے تیری رن نوں اس چھیڑیا، میرا دو واری اس بازو پھدیا۔ سمجھ آئی نا؟ ہن اونوں ٹک جا۔ میں جے میرے وچ کو جا تے میں اوہدی بہن دا ترے واری بانہہ نپیساں۔ نادیہ، ہن توں ٹر گھر، مینوں ہن تے اعتماد آ گیا سب تیری بہن۔ مینوں ہن سمجھ آئی بھئی میں اس ٹائم بعد دعاواں کڈدی پئی آموں، بھئی جس تیلی لائی ہے، جس پلی لائی، اوندا ایکسیڈنٹ ہووے، تے او آہندا پیا، میں کسے دی جیہڑا ہے نا گل نہیں سن سکدا۔ تسی کسے نوں کیوں ایویں پلوتا کڈدے پئے ہو؟ ایویں کسے دی گلاں تے لگ کے ملنگی اپنا گھر کوئی نہ خراب کرو۔ نہ کرساں۔ جدوں وی کوئی گل کردا نا، پہلے آ کے اپنے تینوں چاہیدا ہے بیوی کوں پچھنا کہ ایہہ گل ہے یا کوئی نہ۔ یار، آ تے بنا ایہہ سوچے کہ توں اوندے آ کے گل پے گیا، بے عزتی کرن لگ گیا، توں گھروں کڈھ چھوڑے، ایہہ گل غلط ہے۔ یار، ایویں مینوں ایہہ بھراکیے دی مرض جی ہوندی، تے میں اٹھی، میرا ڈھول ہن اٹھی، ٹائم نال پکاوی گنیاں کو روٹی شوٹی کھا لے۔ اتوں اس مینوں آکھیا، اتوں اس مینوں آکھیا، جدوں اس میری بانہہ پھدی آ، جے توں میری نہ نہ ہوئی ہو، تے تینوں میں کسے دا وی نہیں ہوون دیندا۔ تے جدوں میں ملنگی نوں کیتیاں گلاں، تیرے بارے، اس ٹائم ملنگی تاں تینوں طلاق دے دینی اے تے باہر جا کے توں مڑ میرے کول آ جانا اے۔ نادیہ، جے ایں تیری بانہہ اس نپی تے میں انشاءاللہ اوہدی بھین ایتھے اپنے کول لے آؤساں، او وی ہوسی تے توں وی ہوسیں۔ نہیں، اساں کسے دے بارے میں ہن جاندی تیرے نال ہاں، ٹھیک ہے نا؟ لیکن ہن توں اوہدے نال گل میں، توں دعا کر، میں او جتھے میں ٹکرا جے میں نک چ مار گج کے چکاں، تاں مڑ ایویں گل ہے، توں اگے لگ میرے، او میرا پٹھان، میرا جگر، میرا جانی۔ آصف، تیری بھین میں جداں نہ ویکھاں تاں میرا جٹ ہی نہیں پوندا۔ چل ٹھیک ہے۔ اللہ جاندا چون تیری بھین سوہنی ہے۔ کتا۔ السلام علیکم، بسم اللہ کراں۔ رس پئے ہو سنیا ہے۔ مڑ جتھے تیرے ورگے ہوون نا، اتھے مڑ تھوڑا ہی وسنا ہوندا ہے، ہے نا؟ کرماں والیے، اتنی محنت کیتی ہے۔ ایتھے آ کے کھلو۔ پہلے وی سائیں محنت کردا رہیا، تیری میری جدوں گل بات چلی آ تھوڑی جہی شادی دے بارے۔ ہاں۔ ادوں وی سائیں کوشش کیتی بھئی اللہ کرے تے نہ ہووو سو۔ تے مڑ تیری شادی ہو گئی۔ تے ہن شادی توں بعد مڑ کوشش شروع کر دتی بھئی اللہ کری اجڑ جاویں۔ توں مینوں اے دس او، بھئی میرے گھر والے نوں توں جھوٹی گل چا کیتی بھئی اے تاں پریمی نال رلی ہوئی ہے، ہے نا؟ تے او کنجر دا ذہن تیرے توں پٹیوے جتن تائیں نہ، اس تینوں بھجاونا کیویں ہے؟ تے تینوں بھجاوے نہ تے تینوں طلاق کیویں ہونی ہے؟ تینوں طلاق نہ ہووے تے میری تیری شادی کیویں ہونی ہے؟ توں مینوں اے دس۔ ہاں، میں صدقے جاواں۔ ساری محنت تیرے مگر کردا پیا۔ محنت کیتی، دل تاں میرا کردا پیا میں تینوں رکھ کے چاٹ ماراں۔ کیوں؟ چا گل جہان دی آ، توں میرے گھر والے نوں اتنیاں پلیاں دتیاں۔ اور میرے نال منہ کرے نا، انج تاں وی گل کریندی ہے۔ کی ہویا ای بڑا گلوین دا چھڈ۔ کجھ نہیں، توں ساڈا وسدا رسدا گھر توں اجاڑ چھڈیا۔ کدے اجڑیا؟ اجڑدا تاں تاں سواد والی گل آ، حالی تاں اجڑیا تاں ہے کوئی نہ۔ ایویں سچ آ جانا، من شیطان دی ٹوٹی ہے۔ شیطان جیہڑے گھر وڑدا ہے، او گھر دے پاس جا چھڈیندا۔ چبل چبل نہ کر۔ میں الٹا آ میری گل سن، میں وی اگوں واہ، اے دس۔ کی واہ؟ توں اس رن دے قابل ہے، صحیح؟ رن دے میں قابل ہاں، میں توں چا دے، میں بہن ہوں۔ توں چا دے، ہن ہی تے دے تے میتھوں لے لا۔ کیہڑی شے؟ ہاں۔ اسی او کوئی شے وٹا سٹا کرے سن تے جس دیونی اللہ واسطے دینی، جے بھیڑی تے توں جھولی کیتی کھلوتا، اللہ واسطے دے چھڈ۔ تے توں ایویں ہی سڑدا بھجدا، تیری قبر نوں ایویں ہی اگ لگنی ہے، اتھے جا کے توں اترے ہی مرنا۔ سنکھی سوانی ہے۔ نال کھلوتا ہووے تے یقین کر جو سور کھلا ہویا۔ اوہدے دل توں پچھے ہی، اوہدے دل توں پچھو جیہڑے میرا واریا پانی پیندی ودی ہے۔ بھئی او اچھا ہے یا برا ہے، میرا گھر والا ہے تے میرے ماں پیو دا فیصلہ ہے، میرا نہیں۔ تے دوسری، توں اپنی ایڈی چھوٹی جہی انا مگر توں ساڈا ہسدا وسدا گھر برباد کروں آ۔ او میری گل سن، منگے نہیں پرنیندے، سمجھ آئی نا، لکھے پرنیندے ہن۔ جس اللہ پاک جدے لیکھ لکھنے نا، ادے ہی پرنیونا ہوندا ہے، ادے ہی نصیب چلدے ہن۔ سمجھ آئی نا؟ نصیب ہی پلیت ہو گیا۔ اوئے، او خان، میں تاں اللہ دی شان توں صدقے آں۔ نلا جا سنت اگے لائی ودا بھگوتر۔ توں ملکاں دے گھر اجاڑ، چھاتوں والا جڈا شیر خدا دا، شیطان دی ٹوٹی۔ سن لیا ای؟ ہن اپنے کناں نال سن لیا۔ مینوں پتہ توں سچی ہے، او کوڑا۔ او کوڑا، توں سچی ہے، توں میرا جگر، توں پٹھان، میری جان، سوہنی وی ہے، نخریلی وی ہے، چمکیلی وی ہے، تے میرا پٹھان، بسم اللہ، آ جا، میں چلیے سی گھر۔